کوئی نبی آ سکتا ہے تے نہ کوئی. اچا بولو. یہ سادہ دے ترجمہ ہے. اور قرآن مجید فرقان حمید دی جڑی مشہور آیا مبارکہ ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین. اللہ رب العزت نے فرمایا کہ محمد تواڈے مرداں وچوں کسے دے باپ نہیں، البتہ اللہ دے رسول نے تے سب تو آخر تے آن والے نے، نبیاں تے رسولاں دے خاتم نے، خاتم النبیین نے. اتنے بہت ساری گلاں لوگ کرتے ہیں، آدھے نے جی اتنے جڑا یہ ترجمہ تسی کرتے ہو کہ نبی پاک تو بعد نبی کوئی نہیں، یہ بنتا ہی نہیں، خاتم دا معنی تے یہ ہوندا ہی نہیں. میں کیا کملیا تھوڑی جی محنت اور کر لیندی ہوں، یہ دا معنی خود میرے نبی پاک نے بیان فرمایا. کسے مولوی خطیب دی چل انہوں تے چھڑ ایک پاسے. میں اگلے دن ایک فلاسفر نو سنیا تے وہ بیٹھے آگے دو ترے کتاباں دھار کے دے اگے 5-7 ٹٹو ٹہرے پائے کہ انہوں نے پیا دسے. ہوں وہ پاگل دے پتر جڑے اگے بہ کے سر پہ لاؤندے سن، جی وہ سیانے ہوندے یا انہوں نے پتہ نہیں ماں ہوندا تے وہ اگوں آخدے بھی وہ فلاسفر صاحب تسی آندے ہو بھی خاتم النبیین دا معنی بنتا ہی نہیں، مرزیاں نے جڑا معنی کیتا ہے وہ صحیح کیتا ہے. کی کیتا ہے؟ انہوں کنوں پڑھ کے بندہ آندہ کہ نبی پاک دا فرمان ہے قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم انا خاتم النبیین لا نبی بعدی ولا امت بعد امتی. بولو تو صحیح نا یار. حضور خود پہ ادا ترجمہ بیان فرماندے نے کہ میں خاتم النبیین تے خاتم النبیین دا معنی ہے لا نبی بعد. بولو سبحان اللہ دیا کہ میرے بعد کوئی نبی. اچھا بولو. ایک اور تو مزے دی گل دسا، اس حدیث پاک دے اندر بات موجود ہے کہ حضور دی امت بھی خاتم الامم میں. نبی پاک دی امت دے بعد بھی اور کوئی امت، نبی پاک بعد نبی کوئی نہیں تے نبی پاک دی امت دے بعد امت کوئی نہیں. نبی پاک علیہ السلام نے ارشاد فرمایا میری تے پہلے انبیاء دی مثال اس بندے دی طرح جنہیں بڑا سونا محل بنایا. کی بنایا؟ محل بنایا بڑا سونا تے ایک اٹ دی تھان چھڑ دی، ایک اٹ دی تھان چھڑ دیتی تے لوگ اس محل دے گرد گھومدے نے تے حیران تے تعجب کردے نے بھئی اے اٹ کیوں نہیں رکھی، اے جڑی ایک اٹ دی تھان چھڑی. حضور نے فرمایا وہ اینٹ میں ہوں اور میرے بعد نبی کوئی نہیں، میں ختم نبوت کا تاجدار. وہ نبوت دا محل مکمل میرے سونے مصطفیٰ نے فرمایا ہے. یار جدو بلڈنگ بن جائے تیار ہو جائے مہنگیاں مہنگیاں ٹیلاں لگ جان تے پھر کوئی روڑا لے کے آ جائے بھی میرا روڑا فرنٹ تے لا چھڑ. بولو تے صحیح نہیں. جو تساں لا لتر لینا ہے پاگل دیا پترا ہن تیرا روڑا کتھے لا لئیے؟ محل مکمل ہے کہ جدو رسول اللہ پہ فرمان دے نبوت دا محل زہرہ دے بابا مکمل فرما چھڑے ہیں. زہرہ دے بابا نے بولو ایک حدیث تو آڑے سامنے خطبے چھ پڑی جے جاگت کوئی ترجمہ سمجھے چاہیا ختم نبوت دا کی معنی ہے؟ نبی پاک تو بعد کوئی نبی. بولو یاد رکھو. ہن ایک اور مسئلہ سن لو، جیڑا اپنے آپ ہن نبی آکھے او مرتد تے کافر واجب القتل ہے. یہ واجب القتل ہے. اور یاد رکھو جیڑا انہوں حق تے بننے او بھی مرتد ہے، دائرہ اسلام چوں خارج ہے. تے جیڑا او دی سیڈ لوے نرمی وکھائے او دا دفاع کرے ڈیفینس کرے، یاد رکھو او بھی دائرہ اسلام چوں خارج ہے، مرتد ہے. کسے پاسے گنجائش ہے؟ اور یاد رکھو اس مسئلے دے سنی وہابی سارے اکٹھے. گل سمجھ آئی کوئی؟ ہن میں
ساری اپنے ذہن وچ چیزاں اج میں ختم نبوت دے حوالے نال جڑیاں واری واری تواڈے سامنے پیش کرنیاں. ایک حدیث بخاری شریف دی پڑھی ہے, بڑی سونی حدیث ہے, جے تواڈا دل ہوئے تے اے دا ترجمہ کریے. اونچا بولو سبحان اللہ. حضور نے فرمایا قال قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم لی خمسۃ اسماء انا محمد واحمد وانا الماء الذي يمحو الله بي الكفر وانا العاشر الذي يحشر الناس على قدمي وانا العاقب. حضور فرمایا اللہ نے میرے 5 نام رکھے. حضور فرماندے نے لی خمسۃ اسماء, میرے 5 نام نے. پہلا نام کیے اے او نام ہے جڑا بندیاں نے نہیں رکھیا, خدا نے رکھیا ہے. فرمایا انا محمد, اچھا بولا انا محمد. سارے پڑھو صلی اللہ علیہ وآلہ وسلم. یاد رکھو اے او نام ہے جڑا زمین تے رب نے اپنے محبوب دا نام محمد رکھے ہے. حضور فرمایا دوجا نام وا احمد, میں احمد ہاں. زمین تے میرے آقا دا نام محمد, آسماناں وچ احمد, جنت وچ قاسم. اتنا برکت والا نام ہے. حضور دا فرمان سن. فرمایا اگر اللہ کسی نو پتر عطا فرمائے او میری محبت اپنے پتر دا نام محمد رکھے, اپنے پتر دا نام محمد رکھے. او پتر بھی جنتی ہے, او دا بابا بھی جنتی ہے. اتنا برکت والا نام میرے آقا دا. یاد رکھو حضرت موسیٰ علیہ السلام دے زمانے چک بندہ ہے 100 سال اللہ دی نافرمانی وچ گزارے ہیں. جس ویلے مر گیا محلے دارہ نے اٹھا کے باہر پھینک دیتا ہے. اللہ نے فرمایا میرے کلیم اس بندے نو اٹھاؤ, غسل دیو, کفن پہناؤ, ادھا جنازہ آپ پڑھاؤ. عرض کیتی اللہ 100 سال تیری نافرمانی گزارے ہیں. اللہ نے فرمایا میرے کلیم ہاتھ نافرمان پر ایک کام بڑا چنگا کر دایا. جس ویلے نے تورات کھولنی ہے, تورات دے اندر میرے محبوب دے اسم محمد تے نظر پینی ہے. چوم کے اکھیاں نو لا لیندے, ایدہ اسم محمد نو چمنا مینو پسند آگے ہے. جنت بھی عطا فرمائیے, جنت وچ 70,000 حوراں بھی عطا فرمائیاں نے. پھر کیوں نہ کہیے لیا جب سے میں نے یہ نام محمد, بڑا لطف آیا سویرے سویرے. سارے بولو لیا جب سے میں نے یہ نام محمد, بڑا لطف آیا سویرے سویرے. حضور فرمایا وَأَنَا الْمَاحِ الَّذِي يَمْحُ اللَّهُ بِيَ الْكُفْرَ. تری جانا ہے مسلمانوں تیرے تے میرے نبی دا. فرمایا اللہ نے مینو ماہی بنائے, ماہی بنائے, ماہی بنائے تے میرے ذریعے کفر نو مٹا چھڑے ہے. ماہی دا معنی ہوتا ہے مٹان والا. کیا کرنا نا, بول چھڑو ایک باری نا. ماہی کا معنی ہے مٹانے والا. حضور فرمانے نے وَعَنَ الْمَاهِ الَّذِي يَمْحُ اللَّهُ بِيَ الْكُفْرَ.
اللہ نے میرے ذریعے کفر نو مٹا دیتا ہے، کفر نو مٹا دیتا ہے۔ چوتھا جناب والا توجہ فرمانا، فرمایا وَأَنَا الْحَاشِرُ الَّذِي يُحْشَرُ النَّاسُ عَلَىٰ قَدَمِي۔ حضور فرمایا میں حاشر ہوں، میں حاشر ہوں۔ بولو سبحان اللہ کو نا، ایک دا عشق ہے حضور دیاں گلاں پہ کرنے ختم نبوت دا مسئلہ ضرور سمجھان لگا اتو لے کے پیانا۔ حضور فرماندے نے وَأَنَا الْحَاشِرُ الَّذِي يُحْشَرُ النَّاسُ عَلَىٰ قَدَمِي۔ مینوں رب نے حاشر بنایا تے حاشر کون ہوندا ہے؟ فرمایا سارے انساناں دا حشر قیامت والے دن مصطفیٰ دے قدماں وچ ہوئے گا۔ بولو سبحان اللہ۔ یہاں ملوٹے باتیں کرتے پھرتے ہیں یہ دو ٹکے کے سکالر، حضور نو اپنا نہیں پتا، حضور نو اپنا نہیں پتا کی ہونا۔ میں کہا بکواس بند کر کلمویاں، میں کہا اے بخاری تیرے پیو پڑھ لی ہے تے لوکاں نو پڑھ کے سنانی۔ بولو اے حدیثاں کیوں نہیں سناندا؟ حضور فرمایا وَأَنَا الْحَاشِرُ الَّذِي يُحْشَرُ النَّاسُ عَلَىٰ قَدَمِي۔ قیامت والے دن سارے انساناں دا حشر میرے مصطفیٰ دے قدماں چ ہونا ہے۔ یاد رکھو یہ قیامت والے دن قرآن بھی شفاعت کرے گا، کعبہ بھی شفاعت کرے گا، شہداء بھی شفاعت کرن گے اور دوجے انبیاء بھی شفاعت کرن گے، صلحاء، اتقیاء، علماء، شہداء، یہ سارے شفاعت کرن گے۔ پر گل سن، حاشر دا معنی سن، کوئی بھی ڈائریکٹ کسی دی شفاعت لے کے رب ال نہیں جائے گا۔ سارے نبی تے سارے رسول، قرآن تے کعبہ تے شہداء اے آن دے مصطفیٰ کولے، مصطفیٰ شفاعت اگو رب کولے لے کے جائے گا۔ تائیں ادھر سکی سلطان باؤ فرماندے نے بے بسم اللہ ایسا میں اللہ دا اے بھی گیڑا پارا سارا ہو نال شفاعت اوے زرور عالم تے بخشی عالم سارا تنہا تو یو میرا کامل باغ تے جنہ ملیا نبی سہارا ہو۔ حضور نے فرمایا وَأَنَا الْحَاشِرُ الَّذِي يُحْشَرُ النَّاسُ عَلَىٰ قَدَمِي۔ پنجواں سن فرمایا وَأَنَا الْعَاقِبُ، بعض جناب والا اس جگہ تے جڑی حدیث میں پیا پڑھنا اے دے اگے الفاظ کوئی نہیں، لیکن سیاستہ دیاں دوسریاں کتاباں وچ اے دا معنی خود میرے نبی نے بیان فرمایا، فرمایا وَأَنَا الْعَاقِبُ الَّذِي لَيْسَ بَعْدَهُ۔ حضور فرمایا میں عاقباں، سنو اے سارے سنی بھابی میرے الویکو، حضور فرمایا میں عاقباں تے عاقب دا معنی ہوندا ہے لیس بعدہ، جدے بعد کوئی اور ہووے ہی نہ۔ اچھا بول سبحان اللہ یار۔
فرمایا لیس بعدہ جدے بعد اور کوئی ہووے ہی نہ انہوں عاقب آکھیا جاندہ ہے. حضور فرماندے نے میں عاقب ہاں. یہ مسئلہ کئی پڑھے لکھے بندیاں نوں نہ آیا. میں اپنے بزرگاں نوں ایک باری ایک ڈاکٹر کو لے گیا, مینوں بھی نہیں پتا آیا. میں ایک ڈاکٹر کو لے گیا شاہ جی دوائی لین, اتنے بیٹھے واری وچ تے کسی بندے نے دسیا باپ گلاں گلیاں جو کسی دے منہ نکل گیا بھی یہ جڑا ڈاکٹر ہے مرزائی ہے. وہ پیوری باہر آ گئے. میں کہا کی گل ہے تسی اٹھ کے ٹر آئے ہو تو کسی اور نے تہاڈا نمبر لے لینا, ڈاکٹر کو واری نہیں آونی. آندے چلو کسی اور کو چلی. سنو چل کسے پڑھے لکھے بندے نے جڑے پوتے اج کل پڑھ گئے یونیورسٹیاں جے بڑے ایف گریڈ پڑھ گئے. عجیب قسم دے بد عقیدگی دے ذہن انہاں دے ہوندے. انہاں نوں خدا دی قسم پرانے بابے چٹے ان پڑھ انہاں دے عقیدے اج بھی مضبوط ہیں. جمیل صاحب میں آکھیا بزرگوں میں دوائی نہیں لینی, آکھن لگے یار کمال کردا ہے اے میرا علاج کرے دا. میں کہیا جی امریکہ تو پڑھ کے آیا. آکھن لگے امریکہ تو کھوتے دا سر پڑھ کے آیا. ایڈا پڑھیا لکھیا ہوندا تے اینوں پتہ نہ ہوندا بھئی کانے نوں مننا ہے یا حسنین دے نانے نوں مننا ہے. انہوں آ گیا ایڈا پڑھیا ہوندا کہ ڈگریاں پھائے لاڑیاں. ایک دن منوں آپ ہی آکھن لگے یار بڑا پڑھیا ہوں ڈاکٹر ہے تے ویکھ یار کہ کڈے مقدر پڑھ اینا پڑھ کے بھی جے نبی پاک نوں نہیں سیان سکے. سبحان اللہ. میں کہا کیسے بد نصیب نے خدا دی قسم کہ بندے ہو کے ڈگریاں لے کے. میں کہا اللہ جاندا ہے تواڈے نالوں تے پھر او گروہ چنگی, تواڈے نالوں تے گروہ چنگی ہے جنوں گروہ آندے ہو. اوے گروہ بڑیاں شاناں والی جی. بولو نا انہیں ختم نبوت دا اعلان کیتا جی. سنو اس حدیث دے راوی حضرت عمر ابن خطاب. بولو سبحان اللہ. میں گارنٹی نال گل کر رہا. حضور اپنے صحابہ چ تشریف فرما, حضور اپنے تے جمے غفیر پوری محفل لگی ہے باہر ہے, مسجد چ نہیں, اوپر کھلی جگہ ہے. سرکار اپنے صحابہ چ بیٹھے, محبوب میٹھیاں میٹھیاں گلاں پہ کردے. محبوب میٹھیاں میٹھیاں میٹھے میٹھے سونے تیرے بول کملی والے سارے آنکھوں نے یار میٹھے میٹھے سونے تیرے. ہاں میٹھے میٹھے سونے تیرے یا میٹھے میٹھے سونے تیرے بول کملی والیا کج لیندے آسیاں دے بول کملی والیا کج لیندے آسیاں دے. کیسا منظر ہو, کیسا منظر ہو. حضور دے صحابہ ٹکی لا کے سرکار دے چہرے نوں ویکھدے تے حضور دے تے چہرے دی زیارت دی بیماراں واسطے شفا ہوندی. بیماراں واسطے بولو. کسی نے بڑی سونی جی گل کیتی ہے, خوبصورت جی گل کر کے آندا ہے اسی کاری تیری صورت دے کچھ دیر تلاوت ہون دے نا مکھ تے پردہ پا ماہی کچھ دیر زیارت ہون دے. میرا وجدان کہندا ہے ابو بکر صدیق بھی ویکھ رہے ہونے, عمر فاروق بھی ویکھ رہے ہونے, عثمان تے مولا علی ویکھ ویکھ کے آندے ہون گے نا مکھ تے پردہ پا ماہی کچھ دیر زیادہ
رت ہوون دے اسی کاری تیری صورت دے کچھ دیر تلاوت ہوون دے سارے بولو تے آکھو اسی کاری تیری صورت دے کچھ دیر تلاوت ہوون دے حضرت عمر فاروق فرماندے نے مسلمانوں بنو سلیم قبیلے دا ایک بندہ گروہ دا شکار کر کے لے کے آیا ہے گروہ نے اپنی چادر دے اندر لکائی ہوئی ہے نبی پاک اپنے غلاماں دے درمیان تشریف فرمان پوچھ کے آندا اے کون ہے جیڑا محفل سجا کے بیٹھا ہوئے جواب ملیا تو نہیں جاندا اے ہوئی ہے جیڑا 1.25 لاکھ نبیاں دا سردار ہے حضرت محمد مصطفیٰ حضور دی محفل وچ بندہ آ گیا بنو سلیم قبیلہ اعرابی گروہ دا شکاری بکڑ ماری ہوئی ہے بندیاں تو ٹپدا ٹپدا نے ادھر میرے ال کوئی انہیں حیا نہیں کیتا محفل دا چھالا ماردا چیردا اگے آ کے نبی پاک نے کتنے کھلو گے گل دی سمجھ آتی چادر دی انہیں مکر ماری کسی کو نہیں پتا ہے اندر کی لکایا ہے حضرت عمر فاروق فرماندے انہیں آ کے بڑی گھٹیا گفتگو کی تھی بہت گھٹیا وہ الفاظ میرا دل نہیں کرتا کہ میں وہ پڑھا جڑے انہیں ابتدائی الفاظ ہو سکیا اس ویلے معاذ اللہ ثم معاذ اللہ نقل کفر نہ باشد اس ویلے مینوں اے محمد تواڈے نالوں پیڑا کوئی نہیں لگدا حضور اس کو ویکھ رہے اس کے اگر مینوں میری قوم جلد باز نہ آکھدی تے میں ایتھے کھلوتا کھلوتا ہی میں تانوں قتل کر دوں حضرت فاروق اعظم بول غیرت دا امام این کر کے تلوار دی دستی تے ہاتھ رکھ کے کیتی یا رسول اللہ آپ کے ابرو کا اشارہ کر حضور فرماتے ہیں عمر حوصلہ حضور فرمایا حوصلہ رکھیں یہ الفاظ موجود ہے فرمایا حوصلے والا بندہ ان قریب ہو سکتا ہے نبی بن مطلب کہ یہ حوصلہ جو ہے نا یہ نبوت کی صفت کی ہے صفت فرمایا عمر حوصلہ سرکار نے فرمایا کہ تو آیا ہے تو میری محفل دا حیا نہیں کیتا بندیاں نوں ٹپدا آیا ہے پھر اس قسم دی اس لیول دی گفتگو پیا کرنا ہے تے کیڑی شے ہے جڑی تینوں محمد عربی دا کلمہ نہیں پڑھن دیندی حضور میں کس نے تمہیں روکا ہے ایمان لانے سے کیا رکاوٹ ہے اس نے کہا کہ میں آپ کا کلمہ نہیں پڑھوں گا جب تک کر کے انہیں چادر چکی تو گروہ جڑی پڑی سی کر کے اگے سی ہو سکے جنی دیر تک یہ نہ پڑے بولو سبحان جنی دیر تک یہ نہ پڑے میں حضور فرمایا اے گروہ گروہ کیا کہتی ہے لبیک و سعدیک آئے لوگ کہتے ہیں جی کہاں سے نکال لیا میں نے کہا یہاں سے نکال بولو تو صحیح نہیں اس نے کہا یا رسول اللہ میں حاضر ہوں ایک ایک جملہ سن یا رسول اللہ میں حاضر سرکار فرمایا اے گروہ دستے صحیح نہ تو کدی بندگی کر دیئے تو کدی بندگی کر دیئے کنوں رب منیے کدی پوجا کر لیے گروہ عربی وچ گل کر دیئے بول کے آندیے کملی والے میں او دی بندگی کرنی جدا تخت عرش تے وے جدی بادشاہی زمین چے جدی رحمت جنت وچے جدا عذاب جہنم وچے میں اونو الہ مننیا اونو پوجا دے لائق مننیا او دی بندگی کرنیا حضور فرمایا پھر ساڑھے بارے بھی کچھ دسنا
ساڑھے بارے بھی کچھ دسنا اللہ جانے کتنا بد نصیب ہے جنہوں اجے تک ختم نبوت دا مسئلہ سمجھ نہیں آیا آمین انت رسول رب العالمین وخاتم النبیین ایک رو دے الفاظ نے آلیے تسی سارے جہانا دے رب دے رسولو خاتم النبیینو تواڈے بعد نبی کوئی نہیں آنا نبی کوئی نہیں آنا میرا وجدان کہندا ہے انہیں بول کے آکھیا انہیں نہ مدنی یہ میرا آقا مدنی میرا آقا مدنی خدا کا ماہی ہم بولو مدنی میرا آقا مدنی خدا کا ماہی نبیات مرسلات او دی شہن شاہی ہاں نبیات مرسلات او دی یہ شہن شاہی او تک کے او دا اشارہ رکھ ٹر پہ اکھڑ کے او تک کے او دا اشارہ رکھ ٹر پہ اکھڑ کے روڑات کنکرانے دیتی او دی گواہی روڑات کنکرانے دیتی او دی گواہی آنکھو نا یار مدنی میرا آقا مدنی خدا دوائی جس ویلے انہیں یہ سنیا نا اسے ویلے کلمہ پڑھ کے مسلمان ہویا اس نے کہا یا رسول اللہ الفاظ پڑھنا لے انہیں کہا یا رسول اللہ پہلے میں آدھا سا کہ فاظ اللہ میں نے توڑے نہ لو پیڑا کوئی نہیں ہون میں اعلان کرنا کہ میں نے پورے جاگتے ہر پاسے توڑے نہ لو سونا کوئی لگ دا ہی کوئی نہیں جس ویلے حضور نے یا رسول اللہ ہون میرا جسم میرے جسم دا بال بال میرا ظاہر میرا باطن میری جند میری جان میرے جسم کا رواں رواں بال بال آپ پر ایمان لا چکا ہے یہ ہنو بندہ اپنا اظہار کر رہے ہیں نبی پاک علیہ السلام نے فرمایا میں اپنے صحابہ نو اپنے غلاموں نو انہوں کچھ دیو بولو انہوں کچھ یار صاحب رسولہ دے غلامان حضرت عبدالرحمن بن عوف اٹھے حضرت یا رسول اللہ میرے بڑے اٹھنی ہے 10 ماہ دی گابن ہے آمدائے عربی نسل ہے اعلیٰ نسل ہے او دے کوالٹیاں تے ورائٹیاں وہ میں اپنے نوے نوے پیر بھائی کو دینا چاہتا نبی پاک فرمایا جیڑی تو دتی ہے او دیاں ورائٹیاں تو دسیاں جیڑی تینوں رب دے دا او دیاں میں دسنا حضور فرماندے رب تینوں موتیاں دی بنی ڈاچی عطا فرمانی ہے جدے پیر سبز زبرے جاد دے ہونگے جدی تون زرد زبرے جاد دی ہوئے گی سپیٹ اینی ہوئے گی تو اتے بویں گا بجلی وانگو پل صراط پار کروا کے جنت دے دروازے اگے لے جائے اس پر آدھی خدمت دے بدلے رب تینوں دے دا انہوں نے لے آؤ مال تے نبی پاک دے نعرے مار لے جائے بولو لے نعرے مار لے جائے تے اگوں وہ دی برادری وہ دے قبیلہ بنو
ਸਵਾਰੀ ਤੇ ਸੀ, ਪੈਦਲ ਕੋਈ ਨਹੀਂ ਸੀ, 1000 ਦਾ ਲਸ਼ਕਰ ਤੇ ਨੰਗੀਆਂ ਤਲਵਾਰਾਂ ਹੱਥਾਂ 'ਚ। ਉਹਨੇ ਗਰੋਹ ਬੁਕਲ ਲਾਈ ਤੇ ਰਸੂਲੁल्लाह ਦੇ ਦਰੂਦ ਪੜਦਾ ਜਾਈ ਜਾਏ। ਅੱਗੂ ਵੇਖਿਆ ਆਪਣੇ ਖਾਨਦਾਨ ਕਬੀਲੇ ਦੇ ਬੰਦੇ, ਆਖੇ ਕਿੱਧਰ ਲੱਗੇ ਜਾਂਦੇ ਹੋ? ਉਹਨਾਂ ਆਖਿਆ ਉਹਨੂੰ ਕਤਲ ਕਰਨ ਚੱਲੇ ਆ ਜਿਹੜਾ ਆਂਦਾ ਮੈਂ ਅੱਲਾ ਦਾ ਨਬੀ ਰਸੂਲੁल्लाह ਦੇ ਵਾਸਤੇ। ਉਸ ਆਖਿਆ ਗੱਲ ਕਰੋ ਘੋੜੇ ਵਾਲੀ। ਮੈਂ ਆਨਾ ਅਸ਼ਹਦੁ ਅੱਲਾ ਇਲਾਹਾ ਇल्लल्लाह व अशहदु अन्ना मुहम्मद रसूलुल्लाह। मैं आना। उन्हें क्या तू भी बेदीन हो गया? उन्हें आख्या सुन लो गल पहला सुन लो, एवें ना लत्थे पत्थे लगे जाओ। मैं भी गया सा, मैं कलमा नहीं सी पढ़ता अल्लाह दी कसम। मैं गरोह नूं वेख्या जे, ये गरोह भी ओदियां सिफतां करदी। उन्हें सारा वाकया सुनाया। 1000 बंदा उस वेले मुसलमान होया, नबी पाक कोल हाज़र होए। कोई पैर चुमदा है, कोई हाथ चुमदा है। आखन लगे या रसूलल्लाह हुण साडे वास्ते की आर्डर है? फरमाया इसे तरह ही बने बतरे तुसी सारे मुजाहिद हो, जंगजू हो, खालिद बिन वलीद दे झंडे थले इकट्ठे हो जाओ। कोई तारीख विच कबीला पूरा 1000 आज तक नहीं होया कि पूरा 1000 दा 1000 जहाद वास्ते हजरत खालिद बिन वलीद दे कोल टुर गया। ये मिसाल है, ये कमाल है। ये उस ग्रोह ने जड़ा खत्मे नबूवत दा काम कीता है। खत्मे नबूवत की बरकत ऐसी है। अदनान भाई ने मुझे कहा है कि वो आप एक वाकया सुनाते हैं नूरे डाकू वाला। मैं मुख्तसर वक्त में आपको सुनाने की कोशिश करता हूँ कि वो जने जिन्हें खत्मे नबूवत ते पहरा दिता है जाग के बैठे हैं जी। मैं वाकया जड़ा पढ़िया ना किताब मेरे को है। मैं अक्सर ये गल करदा, जिन्हें खतीब ये वाकया सुनाते कोई हवाला नहीं देता। नूरे डाकू दा हवाला किसी किताब दा कोई बंदा बोलो, चाहे वो देवबंदियां दा खतीब है, चाहे वो अहले हदीसां दा, पढ़दे सारे। देवबंदियां भी सुनाए हैं, अहले हदीसां भी सुनाए हैं, बरेलवी खतीबां भी सुनाए हैं। किताब दा नाम किसी बंदे मैं दसा किताब इख्तलाफ अपनी था, इख्तलाफ अपनी अपनी जगह। ये वाकया है हजरत पीर सैयद इफ्तिखारुल हसन शाह साहब ने एक किताब लिखी है, गुस्ताखे रसूल की सजा। केड़ी किताब? ये उन्होंने अपनी आप बीती इस किताब के अंदर कि ये वाकया मेरे साथ पेश है। किसके साथ? तू अपने अपने जिधर जिधर कोई बंदा पसंद आया ना क्या लो चुक के अपने अपने ला जिन्हों वेखो ना क्या ਉਹਦੇ ਨਾਂ ਨਾਲ ਲਾ ਲਿਆ। मेरे को किताब की है जनाब, बिल्कुल किताब। फिर मेरी इन्हों के पुत्र नाल मुलाकात हुई फैसला शाह साहब। मैं उन्होंने कहा, मैं कि हजरत वाकई गल पढ़िया तो है वाकया, इसका कोई बंदा गवाह मौजूद है? उन्हें आख्या एक बंदा अज भी जिंदा है। की आख्या? उस पिंड का, क्योंकि वो पिंड जो उन्होंने सारा तकरीबन मुरीद शाह साहब का हो गया। उन्हें आख्या उस पिंड का उन्होंने मुरीदों में जोड़े पुराने एक बंदा जीवता है जोड़ा गवाह है इस मुकाबले। पुरानी गल सुना दें, मेरा दिल नहीं ना करता है यमनियां वाकया भावें मैं कोई हदीस की सुना, पर जिसका कोई सिर पैर ना हो मैं सुना। बोलो इस वास्ते मैं थोड़ी जी तुहानू दसी भी ये भी गल बिल्कुल है। मतलब आके भी जी मैं सुनाना है, मैं तोड़ अगलियां के घर गए हैं। बोल सही ना, महला तारकाबाद इबरारुल हसन शाह उन्होंने पुत्र का नाम है, मारुल हसन शाह उन्होंने पोतरे का नाम है। अच्छा अगली गल सुनो। शाह साहब फरमाते उदू खत्तां का जमाना सी। एक पिंडों मैनू खत आया कि असी अपने पिंड सालाना जलसा कराना चाहते हैं, तो अज तक साडे पिंड महफल नहीं हुई। वजह की है कि साडा पिंड जिहड़ा है सारे का सारा मरज़इयां दा, किन्हां दा? उच्चा बोलो। शाह साहब फरमाते हैं मैं खत का जवाब दे के डेट उन्होंने दे छड्डी। उस डेट के मुताबिक ट्रेन ते बैठा तो मैं सफ़र ते निकल गया। आइए जिस वेले जाके स्टेशन ते उतरिया तो उन्हों का पिंड स्टेशन तो 8वां सी। वो पिंड के नौजवान जोड़े टाइम लैन वाले ने
وہ باہر اسٹیشن تے آئے سن لفافے چونا خدمت بھی پائی ہے تے نال اتھے کھلوتے نے میرے نال سلام لیا او خدمت والا لفافہ پیش کیتا حضور جے کوئی کھانا پینا تے حکم فرماؤ تے محفل کوئی نہیں ہونی محفل آپ نے فرمایا یہ کی چکر ہے خدمت لے لوٹا میں اس طرح خدمت نہیں لیتا اسی وجہ سے دسو انہوں نے اکھاں چترو آ گئے کہنے لگے حضور گل یہ کہ اسی ماڑے بندے ہاں اس پنڈ چ ساڈی تعداد بھی بالکل آٹے چ نمک برابر ہے انہاں دی تعداد زیادہ ہے امیر لوگ نے چدراواں نے وڈیاں وڈیاں ہے سارے مرزئی نے تے انہاں کہا اگر محفل ہوئی تساں اپنیاں عزتاں آپ بچاؤڑیاں اساں نہ تہاڈیاں ماواں چھڑنیاں نے نہ بہناں چھڑنیاں ایتھے کوئی سانوں پوچھن والا نہیں شاہ صاحب فرماندے نے میں پریشان ہو گیا گل دماغ وچ رب نے پائی تے میں کہ ایتھے کوئی اس علاقے ڈنڈے والا جنا نہیں بولو تے صحیح نا ڈنڈے والا جنا انہاں کہا ایک ڈاکو ہے اشتہاری ہے مسلمان ہے نا او دا نورا ہے بولو نا او دا کی ہے نورا ہے پر وہ جس پنڈ پیر ترے کسی دی جرت نہیں اونچا سا لوے سارا چلوکا او دے نا تو کمبدا ہے شاہ صاحب فرماندے نے پھر انج کرو ٹانگے دا بندوبست کرو تے مینوں او نورے دے ڈیرے لے جاؤ مینوں اس نورے دے شاہ صاحب ماشاءاللہ چنگے قد متلے جڑے تے کھلا کھلا بھی کراندے ہیں چنگا اونچا لمبا کر دیا سید دا تے انہاں ٹانگا لیا تے کھونڈی شونڈی ہاتھ چ پھڑ دے بہ گئے ٹانگے تے تو کوچوان نو آکھیا بھی فلانے راہ پا لے نورے دے ڈیرے ہل اس آکھیا حضور ادھر تے کوئی بندہ نہیں جاندا اے دھکے نال جا کے ٹانگا کھوانا ہے آپ نے فرمایا جے تو نہیں جاندا تے واگا مینوں پھڑا میں جانا تے نورا جانا آکھن لگا نہیں حضور چلو ٹر پے جس ویلے جناب والا چل دیا تے ٹانگا ڈیرے دے قریب گیا ہے نورے دا ملازم ہے کوئی سیکیورٹی گارڈ اس رستے ول ویندا ہے جڑا رستہ نورے دے ڈیرے اللہ ہوندا ہے ویکھ کے آکھن لگا نورا جی اج تے کوئی پرونا لگا پیا ہوندا ہے جڑے ڈیرے تے کدے کوئی پرونا نہیں آیا آج کوئی پرونا لگا آندا جس ویلے سواری اور قریب آئی غور نال ویکھیا تے پتہ لگیا ایک مولوی ہے چٹی چٹی داڑھی ہے نورانی چہرہ ہے چٹی پاگ تے چٹا جوڑا پایا ہے ڈیرے ال لگا پیا ہوندا ہے او سیکیورٹی گارڈ کہن لگا نوریا آج تے کوئی مولوی ساڈے ڈیرے ال لگا پیا ہوندا ہے آکھن لگا پہلے پوچھ گیا پیچھے ٹانگا روکیا پوچھن گیا جی تسی کون ہو تے کنوں ملن آئے ہو شاہ صاحب نے فرمایا لیل پوروں آیا عالم دینا نا افتخار الحسن شاہ اے فلانے پنڈ میں جلسہ کرن آیا نبی پاک دی ولادت دا جلسہ ہے مرزیہ نے نوجواناں نو ڈرایا ہے کہ اساں جلسہ نہیں ہون دتانا جڑا جلسہ کرائے گا او دی ماں دی عزت لٹ لواں گے او دی بہن دی عزت لٹ لواں گے گھر گرا دیاں گے جلا دیاں گے مار دیاں گے نوجوان ڈر گئے نے میں نورے نو ملن آیا میں سید زادہ او جس ویلے سیکیورٹی گارڈ گیا جا کے کہندا نورے بڑا سونا بابا سید زادہ عالم دین نال خطیب نبی پاک دا ملاد پڑھن آیا جس لے نورے سید دا نام سنیا ڈاکو ضرور بغیرت نہیں
جس ویلے پتہ لگا سید زادہ ہے اس زمانے دے ڈاکو تے اشتہاری بھی سیداں دا حیا کر دے خاندانی ڈاکو آج کل دے جناب والا چولا ہار نہیں ڈگے دا بندہ نہیں تے سیدہ تے بک بک کر دا ہے بولو اور شبیر شاہ آری آدھن میں نے ایک باری ڈاک لیا ڈاکوان میں جلسہ پڑھ کے پہ جاؤں میں نے بھی بڑا ڈرایا رہا نہیں انہیں ایسا آنا جائے وہ تیاڑی بھی نکلے میں کہا جی کیڑے راہ جاؤں ہیں یہ نہیں جائے میں کہا چلو ویکھنا جانتی باری اور یہ بیچی کوئی بیٹھا ہوئے وہ آکے آج نہیں جانا ہی نہیں چل میں بھی ہوتے ٹھیک وہ شاہ صاحب آنے منو ڈاک لیا بولو نا سرکار مانا نالے ہوتا میرے ہاتھ چکے شاہریاں نے میرے ہاتھ چکے نالے میرے پیر چکے نالے آکر لگے اسی تو اڑی کو لینا نہیں سی سیدہ دا لنگر ہے شاہریاں نے میرے ڈرائیور کو آکے وہ پڑا جڑی پوچھے وہ پنے مردہ وہ ویلا آڑا انہیں چونکہ پڑھایا میں کہا پنے دا کیا کرنا ہے کونی شاہ یہ بھی برکت بات رہ ہو سکتا ہے جی پر پھر بھی ویکھ لو یار ایڈا کام نہ کیتا پر جاندیاں بھی ہاتھ چومے دے آؤندے بولو تو صحیح نہیں کیسے میرے مرید نے ہے سنو اے ہن گل بڑی گل ہے بندہ پاویں جیسا بھی ہوے میرا نکل جانا زیادہ بندے دا پتر ہوئے نا چلو اے ہونا وکھری گل ہے سیداں دا حیا کرنا ہوے کدا آگوں بڑا ڈر دیتا ہے کدا پتر ہوئے بندے دا پتر ہوئے تے سیداں دا حیا کردا ہے یہ بندے دے پتر ہون دی نشانی ہے جی جس ویلے انہیں ویکھیا تو شراباں شراباں اتنے کھل رہی سن ڈیرے تے انہیں ملازماں نوں آکھیا ہن جو چکو اے منجی دوجی لیا کے ڈاؤ بولو نا ادھا کام تے ایتھے ہی ہو گیا سی ہاں سید واسطے انہوں اٹھیا انہیں وہ سارا کوئی صفائی ستھری کیتی شاہ علی آ کے بیٹھے آکھنے لگا حضور کیویں آیا سید باوے دی اکھاں چتھرو آ گئے آپ نے فرمایا نوریا تو ڈاکو ہے بدمعاش ہے لوگ تیرے نام تو بڑا ڈر دینے میں فلاں پنڈ آیا تیرے نبی دا جلسہ پڑھن آیا مرضی اندر جلسہ نہیں ہوڑ دیڑا وہ دستے سینا اگر تیرے اندیاں زہرا دے بابا دا جلسہ نہ ہوئے تو بدماشی کے تھے لے جانی ہے تیرے ہوندیاں تیرے نبی دی محفل نہ ہوئے دس کل قیامت والے دن کیڑا منہ وکھاویں گا اکھاں چتھرو آگے کہنے لگا شاہ جی پہلی باری یہ معاملہ ہوئے تسی پنڈ چلو نال اپنے بندے ٹورے جا کے کیا اعلان کرا دیو پنڈ دے سب تو وڈے چوک دے اندر نبی پاک دا جلسہ ہوئے گا جیڑا جنا چنگے او آ جائے کیونکہ جلسہ کران والا نور آیا پہ اعلان ہو گیا شاہ فرمانے نے سٹیج لگ گیا نورا بھی آ گیا میں کرسی سے بہ گیا پیچھے جناب والا اس وقت دا جڑا ہتھیار چنگا ہتھیار پھڑ کے میری کرسی دے کول کھلو گیا کہنے لگا شاہ جی ڈرنا نہیں رج کے نبی دا ذکر کرو پیرا نورا پیا دیندا ہے پیرا نورا پیا دیندا ہے شاہ صاحب فرماتے لکھ دے ہوتے گستاخ رسول سزا کی کتاب کے اندر کہ میں 3 گھنٹے تقریر کنے گھنٹے تے خدمت بھی میری سوچ تو چوکھی ہوئی اینا جلسے پیسہ ہویا جی کچھ آپ نے دیتا میں نے نورے لات لگا کے جلسہ کرا کے دعا منگا کے میں نے واپسی والی گڈی تے بٹھا کے جس ویلے واپس گیا شاہ صاحب نے 1 سال گزریا کنا میں اپنے گھر بیٹھا باہر دروازے پہ دستک ہوئی کی ویکھنا صوفی ہو رہی نے ملن آئے نے لمبیاں لمبیاں زلفاں نے چہرے تے داڑھی ہے سر تے جناب امامہ ہے چٹے کپڑے نے ہاتھ وچ تسبیح ہے آکھن لگے جی میں اشارہ
اسے پنڈ دا نام لیا فلانے پنڈوں آیا ایک باری اتنے شاہ ہوری گئے ہے شاہ صاحب فرماندے نے میں اپنے منڈے نو آکھیا بیٹھے تے پا اس ویلے پایا میں گیا میں جی میں تانوں سیاڑیا نہیں میں تانوں سیاڑیا نہیں اکھاں چتر پا گئے کہنے لگا سیاڑو نا ذرا سیاڑنا کیویں تساں فوٹو ہی بدل گئی فوٹو ہی جس ویلے اپنا تعارف کروایا نا شاہ جی میں میرا کون فرمایا تبدیلی کیویں آئی کہندا حضور اسی دن جس دن میں گیا نا واپس میں گیا دل بڑا بے چین ہے اج زندگی وچ پہلی باری کوئی چنگا کام کیتا ہے کہ ختم نبوت تے پہرا کی کیتا ہے اونچا بولو پہرا دیتا ہے نیند پوری نہ آوے دل سویا میں اپنے بستر دے اتنے ایویں پرسیٹے ماردیاں مینوں نہیں پتا کیڑے ویلے میری اکھ لگ گئی کیڑے ویلے اکھ لگی ہے کی وینا سامنے نور ہی نور اچھا بولو نا جی سامنے جناب والا کنڈل زلفان نورانی چہرہ میاں صاحب فرماندے نے کنڈل زلف ایک کنڈل زلف سیاہ سجن دے تاب چلے ہونے کیڑا انہاں نالاں وچ پا کے نینا تے لٹ کھڑیا دل میرا حضور خواب وچ آ جا سرکار فرمایا نوریا تو آئی ساڈی ختم نبوت تے پہرا دتا ہے نا اسی بھی تیرا دل بدل چھڑے اسی بھی تیرا اس نے کہا حضور اسی رات میں نے توبہ کی وہ جڑا بدماشاں دا ڈیرا تک کے آئے سونا ہوں وہ ڈیرا نہیں ہوں اتنے قرآن پاک بچے حفظ کرتے ہیں مدرسہ بن گئے بولو تو صحیح نہ نہیں وہ ڈیرا نہیں گیا وہ قرآن پاک اتنے بچے حفظ کرتے ہیں وہ درس بن گیا ہے تو ایک کمال ہے ختم نبوت کے اوپر پہرے داری کرنے لوگوں نے مذاق سمجھا ختم نبوت کا مسئلہ کھیل سمجھا 1200 صحابہ شہید ہوئے اور ایک کتاب میں 5000 تک کے پڑھے انہیں مختلف لیکن یہ زیادہ بیان کیا جاتا ہے 1200 وہ دے وچوں 700 صحابہ اور جڑے قرآن دے حافظ ہیں علامہ ابرار صاحب انہاں بندیاں نوں میں کی دساں جنگ یمامہ جڑی ختم نبوت واسطے لڑی گئی اس جنگ دا علم جس جنے دے ہاتھ وچ آ وہ قرآن دا ایسا قاری سی حضرت سالم مولا کون رضی اللہ تعالی حضرت سالم بولو سالم مولا یہ قرآن اتنا پیارا پڑھتے تھے کبھی اس کی میں ان کی جو واقعہ ہے نا یہ پورا موضوع ہے کہتے ہیں اللہ نے کیسے ان کو رنگ لگایا قرآن کی برکت اور قرآن کا ایسا قاری ایک دن امی جان عائشہ رضی اللہ تعالیٰ عنہ سرکار نے بلایا اور رستے سے یہاں آنا حضرت سالم مولا چادر دی بکل مار کے تے قرآن پہ پڑھ دے ہو گئیاں قرآن سنن لگ گئیاں ایڈا سونا قرآن پڑھ دے بندے سواری پڑھ دے سی لگ دے بندے کھلو جاندے اتنا سونا قرآن پڑھ دے آپ جانتے ہیں وہ سالم مولا ہے حضرت ابو حذیفہ کے غلام ہے اس لیے ان کو مولا کہا جاتا ہے حضرت ابو حذیفہ کے غلام ہے پر قرآن دی برکت نال اے دے پیچھے ہاتھ بن کے نمازاں پڑھن والے جنے دا نام عمر ابن خطاب ہے یہ وہ حضرت سالم مولا ہے آج لوگ نمازوں پہ ختم نبوت کی گل کریے جاتا جی میں سویرے اٹھنا نہ تے میں 1000 باری استغفار کرنا بولو میں تسبیح میرے کول وڈے دانے والی تے میں نہ میں ختم نبوت آپ بولوگیاں نے تماشا لائے تماشا تے تو لائے اپنے نفس نال بولو مذاق سمجھنا ختم نبوت دا مسئلہ
پڑھتا ہے ایڈا سونا قرآن پڑھتا سی کہ لوکی کھڑ کھڑ سڑتے پہ این کر کے پاک دے نا میں وہ انداز پڑھیا تو میں رات سرکار نے اپنی کالی کمریاں چوک کے نا مونڈے تے سوئی تے فرمایا عائشہ چل ہم ہاں منو ہائے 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 اللہ جانے تسی کتنے سبحان اللہ آگے چل ہم ہاں مینو نبی پاک گئے تے حضرت سالم اگے قرآن پکڑ پڑھن تے نبی پاک کہندے یا اللہ تیرا شکر ہے کہ میری امت وچ ایو جے قاری پیدا فرمائے جنگ یمامہ کا علم امتیاز ایسا ٹاپ کا قاری جس کی قرات اور لہجے کی تعریف میرے مصطفیٰ فرمائے کیسا قاری اور یاد رکھنا 700 صحابہ شریف اے ناس کے نا مسلمان کذاب نے منن والے ایک بغیچے چ وڑ گئے وہ کندا بڑی اونچی تے انہاں اندروں کنڈی لا لی اندروں حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ مظلوم کی کرے حضور کے صحابی حضرت برہ بن مالک رضی اللہ کیا جذبہ تھا اندر کم از کم اندر اس ویلے اندر جڑا بندہ ہے وہ 25,000 بندہ سی اس قلعے تے 40,000 بندہ تے ٹوٹل سی میں سنیا کہ 21,000 میں جڑا پڑھیا 21,000 بندہ واسطے جنگ ہویا کنا 21,000 بندہ وڈیا رسول اللہ دے صحابہ نے ختم نبوت دے مسئلے لوگ سانو دلیلاں دے دیں چونکہ یہ کر لیں چونکہ یہ کر لیں 21,000 بندہ وڈیا ہے یہ مسئلہ کی ہے بولو نا ختم نبوت اندر واڑ کے انہوں نے کنڈی لا لی بغیچے دی دروازہ بڑی اور دیواراں بڑی اونچیاں سی حضرت برہ بن مالک کہندے نے کرو یارو پھر پتہ نہیں موقع ملے نہ ملے اج گھیرے چاہے تسی مینوں چک کے یہ اندر سٹو میں اندروں جا کے کنڈی کھولنا ویکھ کلیجا جڑنا انہوں نے کہا برا اندر تقریباً 20,000 بندہ ہے اور ہتھیاروں سے لیس آپ نے فرمایا کوئی نہیں تسی کوشش کرو ایک باری اللہ خیر کرے گا کنڈی میں کھولی چھڑا خدا کی قسم پتلے جے جانا اب بالکل پتلے جے نہیں بڑے پلوان ہیں انہوں دا وزن تا ہی انہوں نے کہا نا بھی میں ہولا جیا تسی مجھے چوک لو میرے چوک کے اندر سٹو خدا کی قسم یہ جوان کے لوگوں تو کبھی پڑھو انہوں چوک کے سٹیا کلا جنا انہوں نے لڑدا بھی رہا ایک بازو آپ دا زخمی ہویا لیکن آپ نے دروازہ کھولیا تے اس ویلے جس ویلے حضرت خالد بن ولید رسول اللہ دے غلاماں نال داخل ہوئے دنیا نظارہ ویکھ کے حیران رہ گئی کہ حضرت برہ بن مالک ایک وال جنہ بھی خوف نہیں ختم نبوت تے مر مٹنے دا اتنا جذبہ کٹھے ہی انہوں نے کلمہ پڑھیا کلمہ جو پڑھیا تھے دماں نے آقا نے بھی تے غلام نے حضرت سالم حضرت ابو جعفر تے شہادت بھی جنگ یمامہ چ کٹھیاں پائی حضرت خالد بن ولید نے پھر فرمایا اس طرح کرو انہاں دماں نو ایک قبر وچ رکھنا ہے یہ ساری زندگی جدا نہیں ہوئے تے قبر وچ بھی کٹھے اکو قبر چ دفنائے گئے حضرت ابو حذیفہ تے حضرت سالم رضی اللہ تعالی آج میں آپ کو 1953 کی جو تحریک ختم نبوت تھی اس میں جو قربانیاں پیش کی گئیں جو مسلمانوں نے جو کردار ادا کیا وہ میں آپ کو سناؤں لیکن وہ بات پیچھے ہی رہ گئی اب بات آگے اب شروع کروں گا تو یہ 1 گھنٹہ پھر آگے چلا جائے گا بس اتنی سی بات ہے ختم نبوت کے ساتھ وفادار رہے کیا رہے آپ کو انشاءاللہ کوئی لیڈر آوے کوئی پارٹی آوے نہ لیڈر بھی وہی قبول ہے جو ختم نبوت کا وفادار ہے قدر نبی دا ایک ہی جان تے دنیا دار کمی
کڈے